بیٹی اج کیسی بیٹی ہے؟ ابو بکر صدیق دی بیٹی ہے۔ ابو بکر بیمار نے، پریشان نے، بیٹی کنیاں خدمتاں پئی کر دی ہے، دن رات اپنے باپ دی خدمت کر رہی ہیں۔ ایک ٹائم ایسا آیا کہ بیٹی اپنے باپ دی خدمت کر کر کے تھک جاندی ہے، دعائیاں کھلا رہی ہے، آرام نہیں آ رہا، کھانا کھلا رہی ہے، شفاواں نہیں مل رہی، کدی اپنی میٹھیاں میٹھیاں باتاں، پیاریاں پیاریاں باتاں باپ دے نال کر رہی ہے۔ اے باپ کیسا باپ ہے، کیسی بیٹی ہے، کیسا باپ تے بیٹی دا رشتہ ہے۔ باپ سارا دن محنت مزدوری کر کے جدو گھر آندا ہے نا، گھر واپس آ جائے، باپ گھر تھکا ہارا آئے، چھوٹی جی بیٹی ہے آگے باپ دے گلے دے اندر اپنی باواں دا ہار پا دے، باپ دیاں سارے دن دیاں تھکاوٹاں ختم ہو جاندیاں نے، باپ سارے دن دیاں باپ دیاں پریشانیاں ختم ہو جاندیاں نے۔ اس واسطے اللہ دے پاک پیغمبر نے فرمایا اپنی بیٹیاں دیاں خدمتاں کریا کر، اپنی بیٹی دی اچھی تربیت کریا کر، خصوصاً بچیاں دیاں خدمتاں کریا کر، بچیاں دی اچھی تعلیم کریا کر، بچیاں نو اسلامی تعلیم دلوایا کر۔ کوئی مسلمان گرانا دیکھ کے اپنی طاقت دے مطابق، اپنی بساط دے مطابق دا نکاح کر دیا کر۔ اللہ دے پاک پیغمبر نے فرمایا جیڑا بندہ بچیاں دی اچھی پرورش کردا ہے، اسلامی تعلیمات دلواندا ہے نا، وہ بندہ قیامت والا دن ہوئے گا اللہ رب العالمین دے خدمت دے اندر حاضر ہوئے گا۔ اللہ دے پاک پیغمبر فرماندے نہیں جیڑا بندہ دنیا دے جدیاں دو بیٹیاں نے انہاں نو اسلامی تعلیم دلواندا، اچھی پرورش کردا ہے، طاقت دے مطابق انہاں دا گھر آباد کردا ہے، انہاں دے نکاح کرواندا ہے، کل قیامت والا دن ہوئے گا اللہ دے پاک پیغمبر اس طرح دو انگلیاں کر کے کہندے نے او بندہ میرے نال اس طرح بیٹھا ہوئے گا۔ اللہ اکبر۔ جن نے بیٹیاں دی خدمت کی تھی، جن نے بیٹیاں نو زحمت نہ سمجھیا، جنہیں بیٹیاں نو پریشانیاں دا سبب نہ سمجھیا، اے بیٹیاں کیسیاں نے؟ ایسیاں بیٹیاں نے اللہ دے پاک پیغمبر فرماندے نے بیٹیاں دی خدمت کریا کر، بیٹیاں تو پریشان نہ ہویا کر، بیٹی اللہ دے دے وے تے اے دی خدمت کر، اے دی تربیت کر، اینو پالیا کر، اسلامی تعلیمات دلوایا کر۔ آج ساڈا دور کیسا، ایک ایسا معاشرہ بن گیا، بیٹی نو ایم اے کروا رہے ہیں، بیٹی نو ماسٹر ڈگریاں دلوا رہے ہیں، اسلام دا پتہ کوئی نہیں، بیٹی نو نماز دا پتہ کوئی نہیں، بیٹی نو حج عمرے دا پتہ کوئی نہیں، بیٹی نو دین دا پتہ کوئی نہیں، انگلش بول دیئے پئی لیکن باپ دی خدمت دا پتہ کوئی نہیں، ماں دی عظمت دا پتہ کوئی نہیں۔ اے بیٹیاں نو پالیا کر، جنہیں دو بیٹیاں پالیاں قیامت والے دن اللہ دے کول مقام پا جائے گا۔ اس واسطے میں کہنا دو بیٹیاں پالیاں جن نے ان پاک نبی فرما گیا۔ اللہ اکبر اللہ۔ دو بیٹیاں پالیاں جن نے ان پاک نبی فرما گیا، ہویا ساتھ نصیب نبی دا، ہویا ساتھ نصیب نبی دا، بڑا اعلیٰ رتبے پا گیا۔ دو بیٹیاں جیڑا پالے گا، دو بیٹیاں جیڑا پالے گا، جیڑا پالے خوب سنبھالے گا، او تے آخرت اپنی بنا گیا۔ دو بیٹیاں پالیاں جن نے ان پاک نبی فرما گیا۔ بیٹی بہن بیوی کتے ماں لوگو، او بیٹی بہن بیوی کتے ماں لوگو، ہندی اپنی اپنی تھاں لوگو، بندی جنت دی چھان لوگو، سونا رحمت جڑیاں لا گیا۔ دو بیٹیاں پالیاں جن نے ان پاک نبی فرما گیا۔ بیٹی خوشبو پریاں پھل لوگو، بیٹی خوشبو پریاں پھل لوگو، جڑی بکے بازار نہ مل لوگو، بیٹی خوشبو پریاں پھل لوگو، جڑی بکے بازار نہ مل لوگو، ہیرا موتی ہے ان مل لوگو، شہباز مک دی گل مکا گیا۔
دو بیٹیاں پالیاں جن نے ان پاک نبی فرما گیا اے بیٹیاں ایسیاں بیٹیاں نے جڑیاں باپ دیاں خدمتاں کر دیاں نے باپ بیٹی نو کنی عظمتاں دے نال پالدا اے بیٹی جدوں کسے بگانے گھر دے اندر جاندی ہے کنیاں تکلیفاں دا اے باعث بن جاندی ہے لوگاں واسطے کنیاں تکلیفاں نے اپنے گھر دے اندر جڑی ایک چیز واسطے پریشان ہو جاندی ہے ایک چوڑی ٹوٹن دے نال آسمان سر دے اٹھا لیندی ہے جدوں بگانے گھر دے اندر جاندی ہے نا اے دے واسطے کنیاں تکلیفاں بن جاندیاں نے اپنے بڑے بڑے ارمان دل دے اندر ہی رکھ لیندی ہے ایک ایسیاں بیٹیاں نے اللہ نے بیٹیاں دا مقدر کیسا بنایا بیٹیاں والے جڑے نے اور جڑے بیٹیاں تو پریشان نے کدی پوچھ کے تے ویکھ بیٹیاں نو کنے کنے دکھ ملدے نے پھر بھی وہ ماں باپ دیاں عزتاں رکھ دیاں نے ماں باپ نو دس دیاں نہیں بیٹیاں عظمت والیاں نے بیٹیاں شانہ والیاں نے اس واسطے میں کہنا ہاں دھیاں گھر ماپیاں دے امانتاں نہیں ہوندیاں دھیاں گھر ماپیاں دے امانتاں نہیں ہوندیاں ماپے گھر ٹر جاون بک بک روندیاں دھیاں گھر ماپیاں دے امانتاں نہیں ہوندیاں ماپے گھر ٹر جاون بک بک روندیاں دھیاں گھر ماپیاں دے رحمت سمجھ کے ماپے بیٹی ریجاں نال پال دے رحمت سمجھ کے ماپے بیٹی ریجاں نال پال دے عزت تو کیر او دی رکھ دے سنبھال کے ایک ماپیاں دا گھر چھڈ ایک دن ٹر جاندیاں ماپیاں دا گھر چھڈ ایک دن ٹر جاندیاں دھیاں گھر ماپیاں دے امانتاں نہیں ہوندیاں دھیاں گھر ماپیاں دے ربا دکھ نہ دیویں کسے نو وی دھیاں دے پوچھ اونا لوکاں نو جڑے دکھی اینا دھیاں دے دکھی اینا دھیاں دے دھیاں گھر ماپیاں دے امانتاں نہیں ہوندیاں اللہ اکبر تیاں ایسی عظمت والیاں تیاں دے بارے انشاءاللہ پھر کسی ویلے عظمت بیٹی دے وچ بات کرانگے حضرات بات میں ایک کر رہے ہیں اللہ دے پاک پیغمبر علیہ السلام نے حضرت عائشہ دے نال نکاح فرمایا اور نکاح کیسا ابو بکر صدیق بیمار نے بیٹی باپ دی خدمت کر رہی ہے عظمتاں والی بیٹی ہے باپ دیاں خدمتاں کر دی ہے بھئی باپ دی خدمت کر دیاں کیسا ویلا آیا ابو بکر بیمار نے دن بدن بیمار ہوندے جا رہے اے بچیاں انہیں نا جڑیاں باپ دیاں خدمتاں کر دیاں اس واسطے میں کہنا سنو بھائیو جے بچیاں تائیں سنو بھائیو جے بچیاں تائیں دین اسلام سکھاوو وڈیاں ہو کر نفع پچاون کیتے دا پھل پاوو ایتے اوتے دویں جہانی اللہ دے پاک پیغمبر دا فرمان قرآن پڑھاؤ بچیاں نو دین دا علم سکھاؤ بچیاں نو دین پڑھاؤ علم قرآن حدیث پڑھاؤ جو کم آون والا ایتھے اوتے دویں جہانی نفع پچاون والا وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین باقی انشاءاللہ سیدہ عائشہ دی عظمت اور آقا علیہ السلام دی شادی دا واقعہ آئندہ خطبے انشاءاللہ زندگی دے نال اللہ کو دعا ہے اللہ مینوں تانوں صحیح طریقے دے نال اپنے پاک پیغمبر دا پکا سچا امتی